پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے دو عالم دی کھیڑ بنائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے ہر ایک جاتے کرم نبی دا لوح کرسی تے قلم نبی دا ہر ایک جاتے کرم نبی دا لوح کرسی تے قلم نبی دا بلکہ جنت بھی رب نے بنائی سونے مدنی دے جنت بھی رب نے بنائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے صاحبان علم واسطے انتہائی قابل توجہ شعر رب فرمایا موسیٰ تائیں تینوں دید کرانی نہیں رب فرمایا موسیٰ تائیں تینوں دید کرانی نہیں کیونکہ اے دید بس میں چھپائی سونے مدنی دے واسطے اے دید بس میں چھپائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے اور حکم انہاں دے تھا چل دے اج بھی انہاں دے دیویں نبل دے حکم انہاں دے ہر تھا چل دے اج بھی انہاں دے دیویں نبل دے کنہ دے ہر شے جنہ نے لٹائی سونے مدنی ہر شے جنہ نے لٹائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے دو عالم دکھے بنائی سونے مدنی دے
واسطے